السلام علیکم، لکھاں درود و سلام محمد و آل محمد علیہ الصلوٰۃ والسلام تے۔ اوہ اک بڑی مشہور جیہی گل اے کہ شادی دا لڈو جیہڑا کھاندا اے اوہ وی پچھتاندا اے، جیہڑا نہیں کھاندا اوہ وی پچھتاندا اے۔ بیگماں اونج تے اللہ دی دین ہوندیاں نیں، بڑے چنگے جی ہوندے نیں، بڑے لوڈے جیہے۔ ایہہ ساڈے بالاں دا وی دھیان کردے نیں، گھر وی صاف ستھرا رکھدے نیں، ساڈے وی کپڑے دھوندیاں، استری کردیاں۔ ایہناں نوں چھڈ کے وی گزارا نہیں ہوندا۔ ایہناں دے نال رہ کے جیویں دا گزارا ہوندا اے، اوہ ساریاں ویاہیاں وریاں نوں پتہ اے کہ روز اک واری لڑائی ضرور ہوندی اے۔ میں ہن اج ڈیرے تے آ گیا نا، تے میری بیگم نے پچھوں فون مینوں کیتا اے، اکھے مینوں 1000 روپئیے دی بڑی سخت لوڑ اے، ہنے ای چاہیدا اے۔ اوہ میں کہیا، میں تے کرماں والیے ڈیرے تے آں، ایتھوں میں تینوں 1000 روپیہ کیویں دیاں؟ مینوں آہندی، اچھا فیر انج کر لینے آں، میں اپنے کولوں لا لینی آں تے آؤندیاں سار مینوں دینا جے۔ ایہہ انج دے جی ہوندے نیں۔ اوہ ساڈے اک بزرگ دوست نیں، اک میرے خیال نال 80-85 سال اوہناں دی عمر اے، راتی اکٹھے ای بیٹھے ساں۔ اوہناں نوں میں پچھیا، میں کہیا، چاچا جی، تہاڈی اینی عمر ہو گئی اے، تسی مینوں ایہہ دسو کہ حکومتاں اینیاں آئیاں، اینیاں بدلیاں، اینا کجھ ہویا ہویا اے، تہاڈے خیال دے مطابق ساریاں نالوں چنگی حکومت کیہنے کیتی اے؟ اوہناں مینوں آکھیا، پترا، ساریاں نالوں چنگی حکومت تیری چاچی نے کیتی اے۔